میں مختصر حاضری واسطے دعوت دیساں جناب استاد احمد نواز ناظم صاحب۔ سر، ہک منٹ۔ ماشاءاللہ جی، اجے کافی بڑے زبردست شعراء کرام موجود ہن۔ چیئرمین بزم حسرت ملک اختر اقبال حسرت صاحب، جاوید راز صاحب۔ تمام حویلی دی غیور عوام نوں احمد نواز ناظم دے طرفوں السلام علیکم۔ جناب عادل صاحب دی کاوش ہے اور ضد آہی کہ توں کر۔ راز صاحب، جناب ملک محمد حیات صاحب، میاں صاحب، اختر حسن صاحب، بھئی تنہائیاں دے شہر وچ دستک نہ ڈے ادھ رات کوں۔ تنہائیاں دے شہر وچ دستک نہ ڈے ادھ رات کوں۔ واسطہ ای للکار نہیں سانول میڈے جذبات کوں۔ اور رات گھک مک ڈیکھ کے ظالم لٹن تے تل پیاں۔ ترس کر کجھ ڈیکھ ناظم دے تلخ حالات کوں۔ بڑی مہربانی۔ اور سدا تے ایتھے جوبن تے مستی نہ راہسی، سدا میں ایتھے غربت تے پستی نہ راہسی۔ ستا لئے سوہنا دہاراں دی گل اے، سدا ساڈی بھنوریں اچ کشتی نہ راہسی۔ کیا بات ہے جی۔ راز صاحب، بھئی آیا بن ٹھن قاتل مقتل گاہ وچ، میڈی ادب کنوں اکھ جھک گئی۔ کیا بات ہے، زندگی ہووے۔ آیا بن ٹھن قاتل مقتل گاہ وچ، میڈی ادب کنوں اکھ جھک گئی۔ سئے حسن جمال دی جھلک نہ سگیوں، میڈی گردش خون دی رک گئی۔ کیا بات ہے۔ تے کوہ سنگ دل ڈھول نسنگ ہو کے، ہو رات سیاہ گھک مک گئی۔ او ترٹ ناظم نرم کلائی ویسی، جو ہو ضرب دی کجھ اک چک چک گئی۔ کیا بات ہے جی۔ ملک اکرام رتھوکا صاحب، مہربانی۔ بڑی مہربانی۔ ملک ارشد رتھوکا صاحب، مہربانی۔ جو ہو ضرب دی کجھ اک چک گئی۔ بھئی بھلے کدے نہ سنگت پرانی نوں، ہکو وسب اساڈے چ ول اے۔ ملک حیات مہزل صاحب۔ بھئی بھلے کدے نہ سنگت پرانی نوں، ہکو وسب اساڈے چ ول اے۔ موئے جیندے دی کیڑ رکھیندی اے، سدھ لئی رکھنی پل پل اے۔ آصف صاحب، تے تساں کداں کہیں جا تے سڈیا سن؟ اساں سن کے گئے آں مل اے، او تساں حکم کرو، منے ناظم نہیں، بھلا اے کئی کرن دی گل اے۔ زندہ باد جی، ناظم صاحب، کیا بات۔ اج کے ہویا تینوں لبھ گیا چن، سانگا پھردیاں دا ہر جائی اے۔ او سنگی سوکھے ہون تاں کج لیندن، برے سجناں دی بریائی اے۔ انجے آکھ پیا تیڈا ظرف اپنا، تیتھوں کائی شے میں صرفائی اے؟ او ہک توں تاں توں، تیڈی نسل دی ناظم کدے آکھ چا گل پرتائی اے۔ تکراری بند جناب۔ بھئی اے ہتھ میڈا توں ہتھ اچ پا لے، اے سمجھیں ہک لجپال دا ہتھ۔ اے ہتھ میڈا توں ہتھ اچ پا لے، اے سمجھیں ہک لجپال دا ہتھ۔ ہتھ پھس گئے ہن، ہتھ چھوڑنے نہیں، ہتھ بن گئے عزت سوال دا ہتھ۔ ہتھ الر کے نپ، ہتھ جھک کے نپ نہیں۔ اے ہتھ ہئی ہک ضد پال دا ہتھ۔ تیڈا ناظم مرد دے ہتھ اچ ہتھ اے، متاں سمجھیں اے کہیں بال دا ہتھ۔ کیا بات ہے، زندگی ہووے۔ بڑی مہربانی۔ تے ہووے ساڈا لگدا منگے غیر توں مدداں، سانوں ناظم اے نہیں سکدا۔ ملک عرفان مجوکا صاحب، کیا بات ہے، مہربانی۔ ہووے سجن ساڈا منگے غیر توں مدداں، سانوں اے نہیں ناظم سجدا۔ تے کدے حکم عدولی کرن نہیں ڈیندے، ہووے بے شک جیڈا لگدا۔ تے ساڈے جیندیاں تن کوئی ہتھ لائے، او ساڈے واسطے مسئلہ پگ دا۔ ہووے جو وی ساڈی پکھی باز آ مارن، توبہ توبہ ہو نہیں سکدا۔ سکدا، کیا بات ہے، زندگی ہووے جی۔ تے کدے آخر تے نہ، کدے پچھ لیا کر آ دکھیاں نوں، اے سمجھ کے شہر دا واسی۔ او تیڈا کول راہون وت وت تڑپاون، میڈے دل توں قطعاً نہ لاہسی۔ حسرت صاحب، میں ٹر ویساں، تینوں پک لگ ویسی۔ او تیڈا بولیا کہیں نہ بھاسی، توں ناظم، ناظم، ناظم کرنا اے تاں ناظم نظر نہ آسی۔ زندگی ہووی ناظم صاحب، کیا بات ہے۔ مہربانی۔ تے جیہڑے اپنیاں دی گل غیر نوں ڈسن، او لگدے کہیں نوں بھاندے نہیں۔ تے چنگے سجن تاں سر توں راہ گھت چھوڑن، پر وت وی من توں لاہندے نہیں۔ راز صاحب، بریاں دا کم بریائی کرنی، او برے گین کسے وچ آندے نہیں۔ کتیاں دا کم ہے بھونکنا ناظم، کتے بھونکنوں بالکل راہندے نہیں۔ مہربانی بس۔